وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. حضرات گرامی، آج دی اس عظیم الشان کانفرنس دے اندر تسی احباب میرے تو قبل حضرت مولانا اسماعیل مجاہد صاحب حافظہ اللہ تعالی اور محترم بھائی مولانا ناصر محمود نقوی صاحب حافظہ اللہ تعالی دا خطاب سماعت فرما چکے جے. میرے بعد انشاءاللہ تعالی استاذ المکرم جناب سید محمد سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ مفصل اور مدلل بیان فرمان گے. میں شروع اندر ہی دعا کرنا اللہ پاک ساڈا اج اس مقام تے جمع ہونا ساڈے واسطے باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے. حضرات تسا احباب دے سامنے قرآن پاک دا جو مقام تلاوت کیتا ہے اس دے اندر دو باتاں بیان کیتیا گئیاں نے. پہلی بات وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت صرف اور صرف اللہ پاک دی کرنی ہے اور مالک کائنات دے نال ذرہ برابر بھی شرک نہیں کرنا. حضرات جان دے جے ذرہ کنوں کیا جاندہ ہے؟ دوپہر دا وقت ہوئے انسان کسی بند کمرے اندر بیٹھا ہوئے دروازے دے کسی سوراخ دے اندروں اگر دھوپ اندر آ رہی ہوئے ایک باریک جی لائن بن جاندی ہے، اس دے اندر باریک باریک ذرات نظر آ رہے ہوندے نے، اتنے باریک ہوندے نے اگر انسان پکڑنا چاہے تو بولو پکڑ بھی سکدا نہیں پکڑ سکدا. حضرات عقیدے دی بات نوٹ کرے جے. فرمایا بندیا اگر اس باریک ذرے جتنا بھی شرک کر کے میرے دربار اندر آیا میں تیرے تے جنت نو ہمیشہ واسطے حرام کر دیواں گا. حضرات عقیدہ توحید نو سمجھیے، ہر بندے دا عقیدہ ہونا چاہیے. اولاد دین والا بھی اللہ، بارشاں پان والا بھی اللہ، رزق عطا کرن والا بھی اللہ، دعاواں سنن والا بھی اللہ، سن کے قبول کرن والا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بولو مشکل کشا بھی. انج نہیں سارے مل کر کے بولو، اپنے عقیدے دا عقیدت دا اظہار کرو. کوئی بندہ خاموش نہیں ہونا چاہیے، سارے مل کے آکھو ساڈا حاجت روا بھی اللہ، بولو بولو مشکل کشا بھی، مشکل کشا بھی اللہ. فرمایا اس مشکل کشا دے نال ایک ذرہ برابر بھی اگر شرک کر کے آیا میں تیری زندگی دے سارے اعمال نو برباد کر دیواں گا.
اور دوسری بات وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، بندیا اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ حضرات سوال پیدا ہوندہ ہے، پہلے اللہ پاک دی توحید دا ذکر ہویا، اللہ پاک دی عبادت دا ذکر ہویا، بعد دے اندر والدین دی خدمت اور تابعداری دا ذکر ہویا۔ اس دی وجہ جس طرح عقیدہ توحید تو بغیر جنت نہیں مل سکتی، سارے مل کر کے بولو ماں باپ دی فرما برداری تو بغیر بھی جنت مل سکتی نہیں مل سکتی۔ حضرات میرے محبوب دے کولو ایک صحابی نے سوال کیتا، اللہ دے پیغمبر کیا والدین جدو فوت ہو جان تو پھر بھی انہاں دے کوئی حقوق نے جڑے اسی ادا کرنے نے؟ حضرات میرے محبوب نے 5 حقوق بیان کیتے والدین دے جڑے انہاں دی وفات تو بعد ادا کرنے نے۔ میرے محبوب نے فرمایا ہاں میرے صحابی والدین فوت ہو جان تب بھی انہاں دے حقوق ادا کرنے نے۔ اللہ دے پیغمبر کیڑے حقوق نے؟ میرے محبوب نے فرمایا اپنے فوت شدہ والدین واسطے، فوت شدگان والدین واسطے اللہ دے کولو رحمت دی دعا کرنی ہے، اے مولا کریم میرے ماں باپ دی قبر تے رحمتاں دا نزول فرما۔ میرے محبوب فرماندے نے دوسرا حق کے وے اللہ دے کولو انہاں واسطے بخشش دا سوال کرنا ہے، انہاں واسطے استغفار طلب کرنی ہے۔ اور میرے محبوب نے فرمایا تیسرا حق کی ہے کہ ماں باپ نے جڑے کسی نال وعدے کیتے ہوئے نے ان وعدیاں نو پورا کرنا ہے۔ انج نہیں کہنا جاؤ میرے باپ دی قبر تے جا کر کے اے والا سوال کرو، فرمایا نہیں، جڑا وعدہ تیرا باپ کر گیا اس وعدے دا بھی احترام کرنا ہے۔ پھر میرے محبوب نے چوتھا حق بیان کیتا کہ والدین دی وجہ تو جڑے رشتے قائم ہوئے نے ان رشتیاں دا بھی احترام کرنا ہے۔ اے نہیں کہ ماں باپ ٹر گئے رشتے بھی ٹوٹ گئے، ماں باپ چلے گئے رشتے داریاں بھی توڑ دیتیاں، ماں باپ دی وجہ تو جڑے رشتے ہوئے سی انہاں دے نال تعلق ہی توڑ دیتا۔ پانچواں اور آخری حق میرے محبوب نے بیان کیتا، فرمایا جڑے والدین دے دوست نے نا انہاں دا بھی ادب و احترام کرنا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جا رہے نے، ایک بزرگ نا پیدل چل رہے نے، حضرت عبداللہ بن عمر نے دیکھیا انہاں نو اپنی سواری دے کر کے اور اپنی چادر بھی دے دیتی، بڑا پیار اور بڑا محبت کیتا، پیار اور محبت دے نال اپنی سواری بزرگاں نو دے کے انہاں نو سواری تے بٹھایا، آپ پیدل چلن لگ پے۔ سوال کرن والے سوال کیتا، عبداللہ او بزرگ پیدل چل رہے سی، تسی سوار سی، تسی سواری تو اترے، سواری انہاں نو دے دیتی، آپ پیدل چلن لگ پے، اس بات اندر راز کیے؟ فرمانے لگے تسی نہیں جان دے او بزرگ کوئی عام شخصیت نہیں سی، او میرے باپ عمر دا دوست سی۔ حضرات اندازہ لگائیے جس شریعت دے اندر باپ دے دوست دا اتنا مقام میں، اس شریعت دے اندر باپ دا اپنا مقام کی ہوئے گا۔ آئیے توجہ فرمانا، اس حدیث دی روشنی اندر محدثین تڑپے اور فرمانے لگے کہ لوگوں اگر والدین فوت ہو جان تے فوت شدہ والدین دے بھی 5 حقوق نے۔ میرے محبوب نے
فوت شدگان دے حقوق بیان کر کے منو تینوں پیغام کی دیتا ہے کہ لوگو فوت شدہ والدین دا اتنا مقام ہے کہ انہاں دے دنیا تے جان تو بعد انہاں دے حقوق ادا کرنے نے خود اندازہ لگاؤ زندہ والدین دا کتنا بلند مقام ہوئے گا۔ حضرات توجہ فرمانا، ماں اور باپ یہ بڑی عظیم نعمتاں نے، اس بات اندر کوئی شک نہیں۔ ماں دی بڑی عظمت ہے، ماں دا بڑا مقام ہے، اور ماں نو اے جڑی شان اور عظمت ہے نا، یہ میرے محبوب دی آمد دی برکت دے نال ملی ہے۔ ابھی محبوب نہیں آئے، بچی پیدا بعد اندر ہوندی سی، زندہ درگور پہلے کر دیتا جاندہ سی، پروگرام پہلے ترتیب دے دیتا جاندہ سی۔ میرے محبوب آئے، رحمت بن کے آئے، رحمت دا پیغام لے کے آئے، بچی پیدا ہوندی ہے، باپ واسطے رحمت بن جاندی ہے، تھوڑا عرصہ گزردا ہے، جوان ہوندی ہے، اپنے بھائیاں دی غیرت بن جاندی ہے، تھوڑا عرصہ اور گزردا ہے، اس دی شادی ہوندی ہے، اپنے شوہر دی عزت بن جاندی ہے، شادی تو بعد تھوڑا عرصہ گزردا ہے، اس دے ہاں اولاد پیدا ہوندی ہے، اے ماں بن جاندی ہے۔ لوگو جدو اے ماں بن جاندی ہے، میرے محبوب دی آمد دی برکت دے نال میرے پیغمبر دے رحمت بن کے آم دی برکت دے نال جدو اے ماں بن جاندی ہے، ان دے قدمہ تھلے جنت بن جایا کرتی ہے۔ اتنی عظمت ہے ماں دی، اتنا بلند مقام ہے ماں دا، لیکن ماں دی شان دے نال نال باپ دے احترام دا ضرور خیال رکھیا کرو۔ ساڑھے معاشرے اندر نا ماں دی عظمت تو بہت بیان ہوندی ہے، لیکن باپ دے احترام دا خیال نہیں رکھیا جاندہ۔ ویکھو نا کسی نے گڈی لئی، انہیں پیچھے لکھ دیتا یہ سب میری ماں کی دعا ہے۔ کسی نے موٹر سائیکل لیا، انہیں ان دے پیچھے لکھ دیتا یہ سب میری ماں کی دعا ہے۔ جڑے باپ نے 60-70 ہزار پڑھے ہیں، انہوں پیسے دیتے، ان دا ذکر ہی نہیں، یہ سب میری ماں کی دعا ہے۔ کوئی شک نہیں، ماں دی دعا بڑا اثر رکھ دیئے، ماں دی دعا جنت دی ہوا ہویا کر دیئے، ماں دے قدمہ تلے جنت ہویا کر دیئے۔ لیکن لوگو اس بات کا بھی خیال رکھیا کرو، تیرا جڑا باپ ہے اللہ نے انہوں جنت دا دروازہ بنا چھڑیا ہے۔ اگر باپ دی قدر نہیں کرنی، جنت دا دروازہ نہیں گزرنا۔ حضرات آج دے اس پروگرام دے اندر میں جڑا پیغام دینا چاہنا، ماں باپ دی شان اور احترام، ماں دی شان دے نال نال باپ دے احترام دا ذکر کرنا چاہنا، اور پھر دعا کرانگے اے مولا کریم سانو اس مقدس رشتے دی صحیح معنی اندر قدر کرن دی توفیق عطا فرما۔ آئیے توجہ فرمانا، اللہ پاک دا قرآن پاک سن دے جانا۔ میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات گرامی میرے نبی دا نام آئے، پیار اور محبت دے نال، عقیدت دے ادب دے نال میرے پیغمبر تے درود پڑھیا کرو۔ میرے بھائی ناصر نقوی صاحب بھی بیان کر رہے سن کہ امتی او نہیں ہوندا جنوں منتاں تے ترلیاں دے نال درود پڑھایا جائے، امتی تے او ہوندا ہے ادھر آقا دا نام آوے، ادھر تیرے اجتماع دے اندر گونج پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے رب العالمین نے اعلان فرمایا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. میرے رب العالمین نے اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا. لوگوں تواڈے رب دا حکم ہے، تواڈے رب دا فیصلہ ہے کہ عبادت کرنی ہے صرف اور صرف اللہ پاک دی کرنی ہے. قیام کرنا ہے تے اللہ واسطے، رکوع کرنا ہے تے اللہ واسطے، سجدہ کرنا ہے تے اللہ واسطے، دعاواں منگنیاں نے اللہ پاک دے کولوں منگنیاں نے، التجاواں کرنیاں نے اللہ پاک دے سامنے کرنیاں، اولاد منگنی ہے صرف اور صرف اللہ پاک دے کولوں منگنی ہے، بیٹے منگنے نے اللہ پاک دے کولوں منگنے نے، بیٹیاں دا سوال کرنا ہے اللہ پاک دے کولوں کرنا ہے. تیرا میرا عقیدہ ہونا چاہیے، بول کے جواب دے آجے ساڈا حاجت روا بھی اللہ، بول بول مشکل کشا بھی، مشکل کشاں بھی اللہ. اے جنی ذرا پیار اور محبت دے نال اپنے عقیدے اور عقیدت کا اظہار کرو. میں بات اپنے مضمون کی طرف لے کر کے آواں، سارے مل کر کے بولو ساڈا حاجت روا بھی اللہ، بول بول مشکل کشا بھی. حاجت روا بھی اللہ، بولو مشکل کشا بھی، مشکل کشاں بھی اللہ. فرمایا عبادت کرنی ہے صرف اور صرف اللہ پاک دی کرنی ہے. حضرات گرامی اللہ پاک دی عبادت تو بعد دوسرا پیغام فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. او بندیاں اپنے ماں باپ دے نال اس نے سلوک کرنا ہے، پیار اور محبت دے نال، بڑی عقیدت دے نال انہاں نال کلام کرنا ہے، انہاں نال باتاں کرنی آنے. فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. فرمایا بندیاں تیری زندگی دے اندر تیرے والدین بوڑھے ہو جان تو تب، دونوں دے اندر ایک بوڑھا ہو جائے تو تب، تیری ماں بوڑھی ہو جائے تو تب، تیرا باپ بوڑھا ہو جائے تو تب. فرمایا فلا تقل لهما اف. او بندیا اوف تک بھی نہیں کہنا، انہاں نو اوف بھی نہیں کہنا، انہاں نو چڑکنا بھی نہیں ہے. حضرات گرامی توجہ کرتے جانا، آج اوف تے اوف رہ گیا. آج دا نوجوان اپنی ماں نو مارتا نظر پہ آندا ہے، آج اوف تے اوف رہ گیا. آج دا نوجوان اپنی ماں نو گالیاں نکالتا نظر آندا ہے، آج اوف تے اوف رہ گیا. آج دا نوجوان اپنی ماں دے سامنے اچھی اچھی بکواس کرتا نظر آندا ہے، کہندا نہیں اماں جم کے
جڑا تو میرے تے احسان کیتا ہے نہ جمدی میں کسی اور دے کرم در جم جاندا حضرات گرامی توجہ کرتے جانا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جڑا قرآن اترے ہے اس بات کا اعلان کر رہے ہیں او لوگو اپنے بوڑھے ماں باپ نو چڑکیاں نہ کرو انہاں دے سامنے اونچی اونچی نہ بولیا کرو اگر ماں باپ اچھا بول لین انہاں دیاں گلاں دا غصہ نہ کریا کرو بلکہ کی کہنا ہے وَقُلَّ أُمَّا قَوْلًا کریمہ بڑی عزت دے نال بڑے احترام دے نال بڑے پیار دے نال گلاں کرنی آنے نالے خدمتاں کرنی آنے نال نال دعاواں کرنی آنے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا حضرات گرامی ماں باپ دیاں خدمتاں کرنی آنے نال نال دعاواں کرنی آنے اے میرے مولا میرے ماں باپ تے رحم نازل فرماؤ اے میرے اللہ میرے ماں باپ تے رحمتاں نازل فرماؤ اے میرے اللہ اے جو میرے ماں باپ تے رحم کر جو چھوٹیا اندیا وہ میرے تے رحم کیتا کرتے سی حضرات گرامی دوسرا مقام اللہ پاک دے قرآن پاک دا بڑی توجہ دے نہ سنے آجے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا وہ بندے آؤ میں تینوں ماں باپ دے نال اس نے سلوک کرن دا حکم دیتا ہے نا حضرات گرامی خاص کر اس مقام پہ اللہ پاک نے ماں دی عظمت ماں دی شان ماں دے مقام دا ذکر کیتا فرمایا حملتہ امہ قرآن ووضعت اکرغا وہ بندیا تیری ماں نے کتنیاں تکلیفاں دے نال تینوں اپنے پیٹ اندر اٹھایا تیری ماں نے کتنیاں تکلیفاں دے نال تینوں جنم دیتا حضرات گرامی انجتے میرے پیغمبر نے مول نہیں پایا آپ فرمانتے نے لوگوں کو وقت ولادت جڑی ماں اللہ نو پیاری ہو جان دیئے میرے رب کریم انہوں شہادتہ درجاتا کر دیں دینے آئیت وجہ فرمان دے جانا ایک دن میرے پیارے پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علامات قیامت پہ بیان کر دینے قیامت دیا نشانیاں میرے پیغمبر بیان پہ کر دینے آپ فرمان دینے لوگوں جوے جوے قیامت قریب آندی جائے گی حالات کس قدر خراب ہو جان گے معاملات کس قدر خراب ہو جان گے انت لیدل امت رباغا وانتر الحفاظ العراق الآلت ریاء الشائر یتطاولون فی البنیان میرے پیغمبر فرمان دینے لوگوں جوے جوے قیامت قریب آندی جائے گی حالات کس قدر خراب ہو جان گے جڑی لونڈی ہے اپنے مالک نو جنم دے گی اے جڑا پیدا ہون والا ہوئے گا بیٹا نہیں ہوئے گا بلکہ مالک ہوئے گا اے جڑی جنم دینے والی ہوئے گی ان دی حیثیت ماں دی نہیں ہوئے گی بلکہ لونڈی دی ہوئے گی حضرات گرامی میرے پیغمبر دے بات بیان کرنے دا مقصد کی مرد قیامت ماں دی حیثیت ایک ماں جیسی نہیں رہ جائے گی بیٹے دی حیثیت ایک بیٹے جیسی نہیں رہ جائے گی بلکہ ماں دی حیثیت ایک لونڈی دی طرح بن جائے گی بیٹے دی حیثیت ایک مالک دی طرح بن جائے گی جو بندہ اپنی لونڈی نو مار لیندہ ہے اے نوجوان اپنی ماں نو مار دا نظر آئے گا جو بندہ اپنی لونڈی تے ظلم کر لیندہ ہے اے نوجوان اپنی ماں
تے ظلم کرتا نظر آئے گا۔ او جوانوں اگر اللہ نے جوانی دیتی ہے اپنی جوانی دی قدر کرو، ماں دے سامنے بکواس نہ کریا کر، ماں دے سامنے اچھا نہ بولیا کر، ماں دے سامنے اپنی زبان نہ چلایا کر۔ آج جوانیاں میں ہو سکتا کل نہ رہن، آج تیرے پاس مال ہے ہو سکتا کل تیرے پاس مال نہ روے۔ جیم جدوں سی ماں دے پیٹ اندر دس کون سی روزیاں پہنچان والا، اج ہو گیا جوان تے آخنا میں وہاں بہادر کمان والا، ورنہ کرمان رحمان تھی رو ڈردا، ورنہ کرمان رحمان تھی رو ڈردا، کتے ویلا نہ آ جائے منگ کھان والا۔ اللہ دے کولو ڈریا کر، بھٹے ماں باپ دی قدر کریا کر۔ میرے محبوب علامات قیامت پہ بیان کر دینے، آپ نے فرمایا جویں جویں قیامت قریب آندی جائے گی، اطاع الرجل امرأتہ وأکا امہ وأدنى صدیقہ وأقصى اباہ۔ یہ جڑا نوجوان نے اپنی بیوی دا فرما بردار بن جائے گا، اپنی ماں دا نافرمان بن جائے گا۔ حضرات گرامی توجہ کر دے جانا، اپنے معاشرے وال دیکھنا، میرے محبوب دی حدیث دے الفاظ بھی سننا۔ آپ فرماندے نے اطاع الرجل امرأتہ وأکا امہ، نوجوان اپنی بیوی دا فرما بردار بن جائے گا، ماں دا نافرمان بن جائے گا۔ میں تیرے کولو سوال کرنا وا، کیا آجو والا ویلا نہیں آیا؟ ماں باپ بڑے چاواں دے نال اپنے بیٹے دی شادی کر دینے، ابھی شادی نو 2 ہفتے نہیں گزرے، یہ بیوی دا فرما بردار ماں دا نافرمان بن جاندا ہے۔ اینوں ہن ماں دیاں گلاں بھی چنگیاں نہیں لگدیاں، اینوں ہن ماں دے ہاتھ دیاں پکیاں روٹیاں بھی چنگیاں نہیں لگدیاں۔ بیوی بیمار ہوئی، طرح طرح دے ڈاکٹراں دے کولو علاج، سپیشلسٹ ڈاکٹراں دے کولو ٹائم لے کر کے علاج پیا کراندا ہے، کتے سیباں دے مربے کتے گریاں باداماں دیا۔ ماں بیمار ہوئی نو 2 مہینے گزر گئے نے، ماں نو کدی ڈسپرین دی گولی بھی نہیں پوچھدا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے، لوگو جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان، جڑے بیوی دے فرما بردار بن جان، ماں دے نا فرمان بن جان، سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے۔ پھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے، ادنا صدیقہ واقصہ باغ، لوگ جوے جوے قیامت قریب آندی جائے گی، ایک جڑا نوجوان نے اپنے دوست دا فرما بردار بن جائے گا، باپ دا نا فرمان بن جائے گا۔ میں تھوڑے کو سوال کرنا وا، کیا آج او والا ویلا نہیں آ گیا؟ بوڑا باپ اپنے بیٹے نو سمجھاندا ہے، او میرے بیٹے ایک گندیاں محفل اندر نہ بیٹھیا کر، یہ جوا کھیلن والے تاش کھیلن والے ایک گندے قسم دے لوگ انہاں دی محفل نہ بیٹھیا کر۔ حضرات چاہیدہ کیے بیٹا اپنے باپ دی ایک ایک بات مانے، باپ دی ایک ایک بات نو تسلیم کرے۔ حضرات گرامی منن دی بجائے الٹا اپنے باپ نو سمجھاندا پیا نظر آندا ہے۔ ابو جی کیویں دیاں گلاں کردے جے، سادہ دور دیاں گلاں پہ کردے جے، تانوں دوستیاں تے یاریاں دا پتہ ہی نہیں ہے، تانوں ڈیریاں دا پتہ ہی نہیں ہے، تانوں محفلاں دا پتہ ہی نہیں ہے۔ حضرات گرامی کتنے افسوس دی بات ہے، ایک کل جب میں اینو سارا کچھ پتہ چل گیا ہے، باپ دے بال سفید ہو گئے نے، باپ
باپ نو کسے چیز دا علم ہی نہیں ہے نا نا میرا ویر او باپ ہے ان دے بال انج سفید نہیں ہوئے ہر چیز دا علم ہے ایک تے میرے محبوب نے فرمایا سی جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے اور حضرات ہم تے حالات اتنے خراب ہو گئے بوڑھا باپ ہے انہیں جوان بیٹے دے کولوں کوئی بات منوانی ہے دوست وسیلے دے نال بات منوان ہے دوست نو جا کر کے کہند ہے میرا بیٹا تیری بات مند ہے لہذا میری فلاں بات منوا دے میں تے کیا کرنا اس بے غیرت نوجوان نو ڈوب کر کے مر جانا چاہیے جن دی سفید داڑھی والے باپ نے بات منوانی ہے دوست دے وسیلے نال منوانی ہے او نوجوانا تینو ہو کی گیا تربیتاں تیریاں تیرا باپ کرتا رہا تیری غذا دا انتظام تیرا باپ کرتا رہا تیرے لباس دا انتظام تیرا باپ کرتا رہا تیری تعلیم دا انتظام تیرا باپ کرتا رہا اور تیرا دوست تینو کل لبے ہے تو اندیاں ساریاں مننا ہے جس باپ نے بچپن تو لے کے جوانی تک ایک ایک لمحہ تیریاں تربیتاں کی دیا ان دے سارندر چوتیاں مار کے کہنا ہے جی پہلے دور دیاں گلنا کر دے لے ان تے روشن خیال زمانہ ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرمان دینے جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان جڑے دوست دا کلمہ پڑھن لگ پین تے باپ دے سر اندر جوتے مارن لگ پین سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے حضرات گرامی میں تے کدی کدی بڑا حیران ہونا ایک باپ دے 5 بیٹے نے انہاں 5 دا وکھرا وکھرا تعلیم و تربیت انتظام کر دے 5 دے لباس دا انتظام کر دے 5 بیٹے نے 5 دی غذا دا انتظام کر دے وکریاں وکریاں ٹویشناں انہاں نو جناب والا لگوا کر کے دتیاں نے 5 بیٹیاں دے علیحدہ علیحدہ خرچے ادا کر دے اج 5 جوان ہو گئے نے 5 کول رل کے کلے باپ دیاں خدمتاں نہیں کیتیاں جاندیاں حضرات گرامی ایک واقعہ سناواں تے اجازت چاہواں گا ایک دن میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب تشریف فرمانے ایک نوجوان میرے محبوب دی محفل دے اندر آیا آ کر کے میرے پیغمبر نو کہندا اللہ دے پیغمبر میرا جڑا باپ ہے وہ میرے تے بڑا ظلم کردا ہے میری سرکار نے فرمایا دس کی ظلم کردا ہے کہندا کمانا میں ہوں کام میرا باپ جاندا ہے حضرات گرامی جدوں میرے محبوب نے سنیا کہ بیٹے نے باپ دیاں شکایتاں لگا دتیاں میری سرکار فرماندے نے فیصلہ انج نہیں ہوئے گا فیصلہ تے تاں ہوئے گا جدوں تیرا باپ آئے گا ایک صحابی نو میرے محبوب نے بھیجیا جا ان دے باپ نو بلا کر کے لے آؤ اس صحابی جاندا ہے ان دے باپ نو بلاندا ہے کہندا تینو امام الانبیاء بلا رہے نے سید الانبیاء بلا رہے نے اور جان میں کیوں بلایا آکھیا دس کیوں بلایا تیرے بیٹے نے تیریاں شکایتاں میرے محمد نو لگا چھڑیاں نے صلی اللہ علیہ وسلم جدو باپ نے سنیا کہ بیٹا ہو کر کے نبی پاک نو شکایتاں لائیاں نے باپ دا دل دکھیا باپ نے دکھی دل دے اندر اپنے آپ نال گلاں کیتیاں اشعار پڑھے نے حضرات گرامیوں دے اشعار دا ترجمہ تواڈے سامنے رکھ رہا ہوں انہیں اتنے درد بھرے جملے آکے نے اللہ دی قسم دل الہ کر کے رکھ دیتا آج دے نوجوان واسطے پیغام ہے آج دے نوجوان واسطے عبرت ہے میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا شامبی جن دے بیٹے نے ان دیاں شکایتاں لگا دیتیاں نے حضرات گرامی چلدا آ رہا ہے نال دل دے اندر ایک ٹکڑا پیا بیان کردا ہے کہندا او میرے بیٹے تینوں او کی گیا تو بیٹا او کر کے نبی پاک نو میریاں شکایتاں لگا دیتیاں نے او بیٹے کاش شکایتاں لان تو پہلے تو اپنا میرا رشتہ تے ویکھ لیندا میں تیرا باپ سی تو میرا بیٹا ہے نا بیٹے تے باپ واسطے جانا قربان کر دیندے نے تو الٹا نبی پاک نو میریاں شکایتاں لگا دیتیاں نے حضرات گرامیوں پتہ کی کہندے او میرے بیٹے تو شکایتاں لان تو پہلے اتنا تے سوچ لیندا کہ تو چھوٹا ہوندا سی بیمار ہو جاندا سی میں سارا دن مزدوریاں کر کے تیرے علاج واسطے پیسے جمع کیتا کردا سی رات جاگ جاگ کر کے دعاواں کیتا کردا سی آندا سی میرے مولا میرے لال کو شفاواں عطا کر دے رات گرامی اسی تے بیرون ممالک دے اندر جا کر کے ویکھیا سفید داڑیاں والے بزرگ نے محنتاں کر رہے مزدوریاں کر رہے نے سر تے وزن اٹھا کے 10 بلڈنگاں 10 منزلاں دا سفر طے کر دے نے انہاں نو آکھیدا بابا جی اے تے تواڈے آرام دے دیاڑے نے کیوں اتنیاں محنتاں تے مزدوریاں کردے جے اگوں جواب دیندے نے ساڈی تے جویں دی گزرنی سی گزر گئی ساڈی غلام دا مستقبل بن جائے لیکن کتنا افسوس ہوئے گا اس بزرگ نو جن نے ساری زندگی محنتاں کیتیاں اج اولاد پڑی او کر کے باپ دے سر اندر جوتے مارن لگ پیندی ہے حضرات گرامی اے پڑھتا جا رہا اشعار کہندا میرے بیٹے میں تیری دعائی دا انتظام کردا اللہ کولو دعاواں کردا بیٹے تو شکایتاں لام تو پہلے اتنا تے ذہن دے اندر لے آندا میں تیرا باپ سی اگر باپ سمجھ کے میرے نال پیار نہیں سی کرنا تے نہ کردا کم از کم میرے نال اتنا تے سلوک کر لیندا جتنا ایک پڑوسی دوسرے پڑوسی دے نال سلوک کردا ہے میرا کمرہ تیرے کمرے دے نال ہے مینوں پڑوسی ہی سمجھ لیندا حضرات گرامی نے جڑا آخری جملہ کیا اللہ دی قسم دل تڑپا کر کے رکھ دیتا کہندا میرے بیٹے تیرے بچپن تو لے کر کے تیری جوانی تک میں تیری خزان دا لباس دا تیرے رہن سہن دا انتظام کرتا رہا ان تے میں کڑیاں دا پرونا رہ گیا سی پتہ نہیں کیڑا ویلا آئے میری روح نکل جائے اور لوگوں جنہ دے کولے اے عظیم نعمت قدر کرو ماں باپ دی اللہ دی قسم ایک واری سایہ گزر جائے بولو دوبارہ ملدا ایک واری نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر حضرات گرامی ایک واری سایہ اٹھ جائے دوبارہ نہیں لبدا او دوستا مگر لگ کے باپ دے سر اندر جوتے مارن والے ہو دوست مل جائے گا باپ چلا گیا دوبارہ نہیں ملے گا بیوی مگر لگ کے ماں نو گالیاں نکالن والے ہو بیویاں اور مل جان گیا ماں دا سایہ اٹھ گیا دوبارہ نہیں ملے گا اللہ دی قسم میں تے یتیماں نو گلیاں دے ککھاں دی طرح رلدے ویکھیا جنہاں دے باپ فوت ہو گئے جنہاں دی ماں فوت ہو گئی میں تے گلیاں دے ککھاں دی طرح انہاں نو رلدیاں ویکھیا آؤ ذرا توجہ کرتے جانا کہنے لگا میرے بیٹے میں تے کڑیاں دا پرونا رہ گیا چند دنوں دا مہمان پتہ نہیں کدوں موت دا پیغام آ جائے گا تیریاں میریاں جدائیاں ہو جان گیا حضرات گرامی دل دے اندر اے والیاں گلاں باتاں کرتا جا رہا ہے ٹرتا جا رہا ہے تیرے پیغمبر دی طرف آ رہا ہے چلدا چلدا
جدو میرے پیغمبر دے پاس پہنچے آکھا جی محبوب جی میں بلایا سی فرماندے نے تینوں بلایا محبوب جی کیوں بلایا آکھا تیرے بیٹے نے تیری شکایت میں لگا دیتیاں میں تیرا تے تیرے بیٹے دا فیصلہ کرنا چاہنا حضرات گرامی میرے محبوب فرماندے نے لیکن فیصلہ ادو تک نہیں ہوئے گا جب تک او والا دکڑا او والے اشعار جڑے تو رستے اندر پڑھدا آ رہا سی وہ منو نہ سنائے اے میرے محبوب نو کہن لگا اللہ دے پیغمبر ٹھیک ہے میرا بیٹا سی میرا نافرمان سی ٹھیک ہے میرا بیٹا میرا نافرمان سی لیکن میں پھر بھی اپنے بیٹے دیاں شکایتاں اپنے دل نو ہی لگائیاں نے میرے دل دے الفاظ میری زبان تے بھی نہیں آئے میرے دل دے الفاظ میرے آن والے نال دے ساتھی نے بھی نہیں سنے محبوب جی تانوں کیویں پتہ چل گیا میرے پیغمبر فرماندے نے تو دل دے اندر اپنے بیٹے دا ٹکڑا پیا بیان کردا سی اپنے بیٹے دے دتے ہوئے دکان دا ذکر پیا کردا سی اللہ نے آسمان تو جبریل نازل کر دیتا پہلے مینوں او والا دکڑا سنا حضرات گرامی جڑے شعر رستے اندر پڑھ رہے کہ میرے بیٹے میں تیرا باپ تو میرا بیٹا ہمسایہ جتنا میں نہ شروع کر لیندا تو میں تے کڑیاں دا پرونا رہ گیا تو میری شکایتاں نبی پاک نو کیوں لگائیاں اے پڑھدا جا رہا ہے تے نال روندا جا رہا ہے حضرات گرامی اندی دکھ بھری داستان جدو میری سرکار نے سنی ہے میرے محبوب دیاں کمدروں بھی آنسو جاری نے ان میرے پیغمبر فیصلہ سنان لگے نے او نوجوانوں تسی بھی فیصلہ نوٹ کر کے لے کے جایا جے تسی تے 4 دن گھر اندر دودھ لے دو 5ویں دن ماں باپ تے منہ تے مار دین دے جے جی میں ٹھیکا چکے ہے اور تواڈے پتر نہیں نے انج نہ کریا کر سن میرے محبوب دا فیصلہ کی ہے میرے محبوب نے انج کر کے ہاتھ پکڑیا اس نوجوان دا جڑا شکایت لے کر کے آیا سی میرے پیغمبر فرماندے نے میرے کول اپنے باپ دیاں شکایتاں لے کر کے آن والے سن میرے محمد دا فیصلہ کی ہے صلی اللہ علیہ وسلم انت و مالک لابیک تم اپنے باپ دا تیرا مال بھی تیرے فرمایا تو ہی اپنے باپ دا تیرا مال بھی تیرے باپ دا بچپن تو لے کر کے جوانی تک باپ محنتاں مزدوریاں کر کے تینوں کما کے کھواندا رہیا اج 4 دن تینوں کھوانا پے گیا بوڑھے ماں باپ نو تانے مارنا انہاں دیاں شکایتاں لگانا جویں تو اپنے باپ دا ایویں تیرا مال بھی تیرے باپ دا اے میرے محمد دا فیصلہ ہے صلی اللہ علیہ وسلم حضرات میرے محبوب نے 2 جملے اندر بات سمجھا دیتی ماں باپ دی عظمت اور مقام نو سمجھا دیتا فرمایا ہما جنتک و نارک لوگو تہاڈی جنت بھی تہاڈے والدین نے تہاڈی جہنم بھی تہاڈے والدین نے محبوب جی جہنم کیویں جنت کیویں فرمایا اگر دل دکھا دیتا ماں باپ دا تیرے ماں باپ ہی تیری جہنم دا ایندھن بن جان گے تیری جہنم اندر جان دا تیرے واسطے سامان بن جان گے لیکن اگر ماں باپ دیاں خدمتاں کیتیاں تو ماں باپ دیاں خدمتاں کرے گا تیرے تے اللہ راضی بھی ہوئے گا راضی ہو کر کے تینوں معاف بھی کر دے گا جنت تیرے نام علاق بھی کر دے گا اللہ سنو صحیح معنی اندر اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے جنہ دے والدین زندہ نے اللہ دعاواں لین دی توفیق عطا فرمائے جنہ دے اے عظیم سایہ اٹھ چکے ہیں اللہ اولاد دیاں دعاواں ماں باپ دے حق اندر قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین